80,000 فوجی شمر دے نیڑے آئے ہلکے دے ماتمیاں وستے ویر نیڑے آکے آدھے شمر وردیاں لاویے گھر لگے جاویے حسین ماریا گیا جنگ مک گئی حرامی آدھے کہے آکھے جنگ مک گئی ہے جنگ کا ہون شروع ہوئی ہے آدھے کیا کرنا ہے کتا آدھے ڈھول مارو انہا ڈھول مارنے شروع کی دینا شمرہ فوجا کے نچدا ودائے ناچ لڑ کے آدھے چاہو لوٹ لو چادر ہائیو یا علی دیون کر دیو سارے اور یانے پاؤ آتن تشریح سناوا وطن تو حسین ٹریا حسین ایک دی چھڑی آلیہ دو چھوڑی بندہ بہوں وڈے جگرے دا مالک کے جندے موہ چوہائے نہ نکل سکی حسین ایک دینو 56 واری ملے ہے آلیہ دیاں بوہے تے روندیاں آئیاں تے مل کے نہ ٹوڑے شریکت الحسین عدیلت الحسین میں تشریح کر دینا بوہے تائیں روندیاں آئیاں تے مل کے نہ ٹوڑے شبیر 2 پتر نال لے گیا 3 پتر نال لے گیا کربلا دے وچ 2 کٹھے آلیہ نال گئے بدے ارام حسین تروڑے آلیہ نال تروڑے شبیر کربلا داخل ہویا آلیہ نال ہوئی حسین کربلا دے ٹبے تے 30,000 دینار دیتا بھینہ دینار رلایا جن وجہ تے نہیں سمجھ آئی میری گل دی بھین اد نار رلایا اللہ کرے میں سمجھا لوا پانی 7 نو بند نہیں ہوئے پانی 5 نو بند ہوئے خیمے چو جڑا مکیا ہے وہ 7 نو مکیا ہے مشکاں خالی ہوئی ہیں 7 نو ہر ہستی 7 تو بعد کوئی نہیں پیتا بھین بھیراواں 5 تو بعد نہیں پیتا دا محرم علیہ دیاڑے اکبر دے جنازے تے جدو رنی ہے 5 دیاں دی تسی آئی ماں آن تے محمد دی جیسے بندے دے منہ چوہائے نہیں نکل سکی دی 1000 دفعہ 5 دیاں دی تسی آئی ماں آن تے محمد دی 5 دیاں دی تسی آئی حسین دا محرم علیہ دیاڑے 2 پتر قربان کیتے اکبرو اصغر آلیہ جوڑی نال دیتی بزرگو ہویا نہیں ملک دے کسے ممبر تے جنم دا میں جملہ کیا ہوئے تے بندیاں خواجہ صاحب راجہ صاحب ماتم نہ کیتا ہوئے ستر ہوتے مر جامی میرا جملہ نہ بھولنی حسین دے 2 پتر شبیر دی جاگیر دے ویچ ستے ہوئے آلیہ دے 2 پتر جاگیر دے بارے ستے ہوئے آدھی رہی آئی جاگیر اکبر دیئے تسی اکبر دی ریتو اکبر دے نوکرو جاگیر دے وچ نہیں سمنا جاگیر میرے اکبر دیئے دا محرم علیہ دھیاڑے شبیر لاشاں چاہ کے لے اندہ رہا آلیہ 2 کم کر دی رہی تیار کر کے بھی گل دی رہی تے جڑے اوندے رہے چیکے انہاں نو روندی بھی رہی دیگر لے حسین بھی وڈا کم کیتا ہے شبیر دے گل تے کتنیاں ضرباں لگیاں 13 ضرباں معافی دی بھی ہے 13 ضرباں حسین نو لگیاں تے 14ویں ضرب بھین نو لگی جے ضرب 14 بچائے نے تو نہ روسے تے کون روسی 13 ضرباں نال حسین دا سر جدا ہویا 14ویں ضرب نال چادر چونج نیدے تے آئیے جدیاں اللہ قسمہ چہندہ یا حسین دیا کھاں 10 خرچہ بھیرا دا ڈھیر ہویا ہے یا بہن دا ڈھیر ہویا ہے بول میرے نال کر میری گل دی تائید یار اوہ حسین دے سر تو قیمتی ہے آلیہ دے سر دا برکا پتہ نہیں کن سمجھ آئیے تے کنو نہیں آئی 13 ضرباں سجاد نو پانی روایا ہے جڑی 14ویں ضرب ہے او سجاد نو رت روائیے آ چلو اتھائی وین چکردہ دوما بھین بھیراما دا حصہ کربلا دا پڑھدا پیانتے اتھائی وین چکردہ بھین کتنے قدماتے آئی دیگر بھی ہو گئی نا اتھائی وین چکردہ کتنے قدماتے 17 تے بھین آئی حسین کسدہ رہا بھین ویدی رہی چڑی ویدی نہ رہی کربلا دے زوار ہیں مجلس ہے میرے تے احسان کرو ہاتھ چاہو ایک باری نیاد حسین بہو تُسی گواہی دے سو خیمہ گا دور ہے اے ٹلہ زینبیہ نیڑے
او درمیانی فاصلے خیمہ گاہ تے ٹلہ زینبیہ دے اے بی بی اتن تائیں کیویں آئی کنات تے ہاتھ رکھ کے پیا دیئے من شبیر نہیں لبدا تے میرے پردے بناون اللہ ٹور گیا ہے میں علی دی بختاں لی دھیاں تے میں جنگل چلوٹ پہ گئی ہے کنات چو آواز آئیے علیہ حکم کرا دیئے اگے تو ٹور تیرے پچھے میں ٹور دیاں میں اختیار پہ پڑھدا علی دی دیدہ اگے تو ٹور تیرے پچھو میں ٹرنیاں لکوری اکھاں اگے کنات تری پچھے علی دی دھی ٹور پئی ایتھے ریت جہات مار کے آدھیے 2 محرم نو آدھیاں اچھی ہو کے لہاواں تے میں آکھیا یہودار رہ گیا 2 نو ران دے اج دا محرم دی دیگر اچھی ہو من شبیر نہیں لبدا ریت دے ٹبے اچھے ہوئے تے بھین جڑے ویلے ڈٹھا ہے معافی دے سو جلے بھین ڈٹھا ہے حسین لتھا ہویا ہی ہر کوئی پیا مریندا تے شبیر رو رو کیا دائی نہ مارو مینو اکبر دی موت کھا گئی ہے دھی ہاتھ چھڑا کے بھج پئی فوجاں چرا لب دی دھی آ کھلوتی نیڑے ہون مسیب دے سمندر پیلانا بیٹا جلدی بیٹھ جاؤ 12ویں امام دا فرمان ہے آدھا میرا سلام اس دادے تے جن بے ترتیب ذبح کیتا گیا کتنیاں ضرباں چلیاں حسین دے گلتے 13 5 ضرباں ایتھے میں 12ویں امام دا نوحہ پہ پڑھ دا زیارت نائیہ دا 5 ضرباں ایتھے 3 ضرباں ایتھے 3 ضرباں ایتھے 2 ضرباں ایتھے ہون وستے گھران دے بندے بیٹھے ہو درد دا اندازہ کریں ہر ضرب نال ایک کے کتانا تانا ایک ایک پہلی ضرب تے پہلا تانا ہس کے پیادہ ہے تیرا حبیب کی دے گیا دووی ضرب تے دوہ تانا بریر کی دے گیا تریجی ضرب تے تریجا تانا زویر کی دے گیا چوتھی ضرب تے چوتھا تانا وہب قلبی کی دے گیا پنجویں ضرب تے پنجواں تانا تیرا پوتر جوان اکبر کی دے گیا چلو یار میں احساس کرا تیرا میں ساریاں ضربہ نہ پڑھدا میں سارے تانے نہ پڑھدا اگلے دھڑے سیال کوٹ شامی مک گئی اس جملے تے میرے حصے دی مجلس رومن علی لوگاں ضرب ماردہ آئی حسین دی گردن چو رات اوڈ اوڈ کے دھی دے برکے تے پوندی آئی دھی تڑپ دی آئی حرام دادا شبیر نو کوندا کر ماتم دی تیاری کھول بھائی مجلس مکڑا لیے تے نیندر یاد ہے میں ساریاں ضربہ نہ پڑھدا میں سارے تانے جی رات اوڈ اوڈ کے دھی دے برکے تے پوندی آئی تے دھی برکا کونج کے اتے جھڑ دی آئی میں ایتھے علیاں 5 ضربہ نہ پڑھدا کر سباب بہتر کر لو میں بین کرن اللہ ایتھے 3 ضربہ تے 3 تانے نہ پڑھدا ایتھے علیاں 3 ضربہ تے 3 تانے نہ پڑھدا جدوں 12ویں ضرب چلیے حرام زادے شبیر دیاں زلفاں جہات رکھیا ہے نہیں ہو شیعہ جندی اجے تائیں ہائے نے نکلی اس کتے دے پوتر شبیر دی گردن این موڑی ہے اکھاں حسین دیاں کھلیاں حرام زادے خنجر دی نوک ایتھے رکھیے ایک واری خیمے الہاس کے تکیا سدھے آلیہ قرآن چاہی کھلی آئی شبیر دے نال زانو چٹے کیا گا حسد کیا دے ہون جاگا کی دے گی یہی او بھیرا جڑا سفینے تو لڑیا کرلالو بھائی میں تے بھین بھیرا دے خرچے تے بھین پہ کردہ دی لکوری اکھاں کتے یو بھیرا جڑا زفین جلڑیا تیری آئے نکلیے اصغر دی بھین قاتل تو ہاتھ چھڑا کے بھر پئیے اٹھے آئیے جتھے چاچے دی لاش آئی کپیاں ہویاں بائی چمکے آدیے آنے در گئی ہوئے سا اجڑ گیا ہے آن کے ڈیرے آئیو لائے نہیں اٹھی ویکت سیہا یا حسین سائی کٹ لو میں 2 وین سنبھال کے کردہ 13 ضربان دے نال قرآن 2 ٹکڑے ہویا
80,000 فوجی شمر دے نیڑے آئے ہلکے دے ماتمیاں وستے وے نیڑے آ کے آدھے شمر وردیاں لاویے گھر لگے جاویے حسین ماریا گیا جنگ مک گئی حرامی آدھے کہیں آکھے جنگ مک گئی ہے جنگ تا ہون شروع ہوئیے آدھن کیا کرنا ہے کتا آدھے ڈھول مارو انہا ڈھول مارنے شروع کی دینا شمرہ فوجا کے نچدہ بدائے ناچ لڑ کے آدھے جاؤ لوٹ لو چادر ہائیو یا علی دیون کر دیو سر اور یانے پاؤ ہاتھ رض یا حسین ہو جاؤ لوٹ لو سارے ماتم کرو ہو جاؤ لوٹ لو چادر اللہ عبادت قبول فرما جی اللہ بانیاں نو ڈھیر رنگ لاوے جتنے جھولیاں پھیلیاں انشاءاللہ پر کر کے اٹھو دعا مشترکہ میں منگ دیتی تسا آکھیا ہے تے میں اگلا وین کر دینا حاصل کے آدھے جاؤ لوٹ لو چادر آئیو یا نیا دیانو کر دیو سارے اور یانے پاؤ ہاتھ رسیاں جی چاچا جی آکھاں پترہ دی زندگی ہوئی ایک باری سائی کڑ لو میں 13 ضربات مکا دیتی ہے مجلس تسا آکھیا ہے تے میں 14ویں ضرب پڑھ دا ایک باری ادب دا اشارہ سمجھو اگر آکسو تے ایک وین اوکھا کر دے سا جس خیمے ہون میں دسی تے کھلاں بے ٹلائے آلیہ قریبے خیمہ گا دورے او تو حرام دادا لٹن آیا آخری خیمے تائیں بج دی گئی علی دی دھی جنہوں سمجھ نہیں آئی بے شک لگا جاوے او بندہ آکھو تو میں وین کرا چاہ اگے آلیہ آئی پچھے بھیرا دا قاتل آئی تینوں نہیں سمجھ آئی اسیر جاڑویا دیانا جس خیمے چ عباس اجازت منگے بغیر نہیں آندا اسے خیمے دے وچ آج شمرا گھوڑے دے چڑھ کے لگایا ہے ہر بندہ ماتم کرے میں وینا کا حرام زادے ہاتھ نہیں نیزہ بدھایا ہے علی دی دھی تو میں بھائی سر تے رکھیا اکل مار کے آدھیے غازی پھرا تیرا ماتم آیا ہے شمرے تانا مارے آیا ایک پھرانو مارے آد ایک بھینو مارے آد حاصل کے آدھا پی ہے ہون رونا ملکا ہائیو یسرب دی کر گزریا ویلا یاد حاصل کے آدھے تیری کئی لگ فوجتے اے کربلا ہے اے کربلا ہے اے کربلا ہے سائی کڈو میں وین کردہ سائی کڈو میں وین کردہ جنگ دا ظفر ماتمی مرہوم او دا وینے گل ایڈی اوکھیے دوجی سطر تو اگا میں جاننا نہ میں پڑھنا ہے نہ تو سننا ہے دل دکھے تو میں نہ معاف چکرے آئے اللہ کرے میں سارے مجمع نو سمجھا لما اے نہیں پڑھنا چادر کی میں لتی ہے جب میں پڑھیا تو نہ میں بچنا تو نہ تو بچنے ماتمی ہے پہلی سطر سن لوے ہے دوجی سطر تے جتنا دل لاوی سر تے ماتم کرے ظفر ماتمی یاد ہے بہت ظالم گزرے ویچ دنیا دے نئی شمر دی سفار مثال ہے ماتمی کیتا کیے آدھے حرام لادے او کم کیتا ہے جڑا تاریخ لکھے نہیں کیتا کیڑا کم رو رو کے لکھنا پہ ایس خنجر دا خون نہ صفا کیتا زینب دی چادر سر دے مادا ہوئی ایس خنجر یا حسین ہوئی ایس خنجر دا خون یا حسین ہوئی ایس خنجر دا مادا ہوئی ایس خنجر دا خون او صفا کیتا او زینب دی چادر سارے کرو ماتم جو روکیا نے توڑتا ہی سارے کرو ماتم ہوئے اس خنجر دا خون